میں صدقے میں واری، تہاڈا ویر شفقت باری۔ السلام علیکم، جیوندے وسدے رہو جی۔ سیانے گل کردے، بندہ مرنے تے جاوے تے رونا آپدا روندا ہے۔ پاکستان پنجاب دے وچ استاد وقار ترین، استاد وقار بھنڈر، استاد ناصر ڈھلوں، استاد انجم سرویا نے سانجھ دی گل کیتی، گل وچ کھبڑ پے گیا۔ ہن کی ہویا؟ سانجھ ساڈی تے دلجیت سنگھ دی، اگ شریکاں نوں۔ بھئی انڈیا دے وچ دلجیت سنگھ دوسانجھ نے اک فلم بنائی سردار جی 3۔ ساڈا تیرا دلجیت سنگھ وعدہ ہے، اسی سینمیاں دے وچ جا کے لائناں چ لگ کے اوکھے اوکھے ٹکٹ لیساں، تیری اوہ فلم ویکھساں تے تیرے نعرے ٹھوکساں، جیہڑی توں سانجھ دی گل کیتی۔ بھئی ڈاڈھو، فنکار تاں سانجھے ہوندے نیں۔ پاکستان دے جیہڑے فنکار ہن، انہاں دی گلاں جگتاں دی جداں انڈیا دے وچ تسی نقل کردے نیں، کی گل اودوں چنگے لگدے نیں؟ انہاں نے فن دی راہیں سانجھ دی گل کیتی، فلم بنائی۔ بھئی اوہ دلجیت سنگھ نے پاکستان پنجاب دی دھی ہانیہ عامر نوں فلم وچ لیا۔ انڈیا دے وچ بھونجے اگ لگ گئی۔ اوتھوں دی سرکار، اوتھوں دی گودی میڈیا، فلم انڈسٹری رولا پا چھڈیا، ہائے ہائے، کڑی ایتھوں لینی سی۔ تے کی گل ہے، ہانیہ عامر نے نکل کے فلم وچ تہانوں گولی مار دینی ہے؟ بھئی ڈاڈھو، بھئی زندگی اینی کو تھوڑی ہے، بندہ کسے نوں رج کے پیار نہیں کر سکدا۔ تسی لڑائیاں واسطے ٹائم کڈھدے نیں۔ لے، ایہہ وی رولا تہاڈا مکا چھڈنے آں۔ پاکستان دا ساڈا فخر استاد اکرم اداس، اوہ فلم بنان لگیا ہے تے انڈیا والیو، تسی کڑی اس فلم وچ دے دیو، حساب برابر۔ چھڈو یب گڑب، تسی آدے گھر، اسی آدے گھر۔ دلجیت سنگھ نے سانجھ دی گل کیتی، کوئی اج نہیں کیتی۔ ونڈ ہون توں پہلے سکھاں سرداراں، پنجابیاں انہاں بھراواں نال ساڈی سانجھ سی، اج وی ساڈی اوویں سانجھ ہے۔ تے جیہڑا سانجھ دی گل کرسی، اسی اوہدے نال ہیں۔ ویڈیو دی راہیں ساڈا دلجیت سنگھ نوں سنیہا ہے، کتے بھونکدے رہن ہزار سجن، آٹا فقیر دا کدی گھٹدا نہیں۔ دلجیت سنگھ، توں سدھے راہ ٹریا جا، کتیاں دی بھونک سن کے تے مگروں مڑ کے نہ ویکھیں۔ ایہہ کتیاں دی بھونک چپ ہو جاسی، اسی تیرے نال ہیں۔ کتیاں دی بھونک توں گل چیتے آئی بھئی رات نوں نا کسے پنڈ چ چور لک پئے تے پنڈ دے چڑھدے پاسے کتے بھونکے، بندے سوٹے ڈسے لے کے اودے بھج پئے۔ اگاں گئے تے کتے چپ۔ اوہ پنڈ دے دوجے پاسے بھونکن لگ پئے۔ اوہ بندے سوٹے لے کے اودے بھجن لگے نا، تے وچ اک سیانا بندہ سی۔ اس آکھیا، اودے نہ بھجو، کتے چڑھدے پاسے بھونکے نیں، چور ایتھے ہی نیں۔ جیہڑے اوہ کتے بھونکدے پئے نیں نا، اوہ اوویں ہی اکھے بھونک چ بھونک رلائی کھلوتے نیں۔